اللہ پاک بندے کو ہر قسم کی آفت مصیبت تو محفوظ رکھے سی۔ ایسی کتاب لاریب کتاب، یہ بہترین کتاب ہے۔ اصل لوگ کے ربانہ دے بچھا کے دیکھو کتنے لوگ تلاوت کرے دے ہیں۔ حضور علیہ السلام نے فرمایا ہر قسم آفت مصیبت تو محفوظ۔ اور حضور علیہ السلام نے فرمایا جیرا بندہ سورہ کہف دی تلاوت کرے سی ایک جمعہ کو رکھ کے تے بے جمعہ تک اللہ پاک دی رحمت اتنی ہو سی، اللہ اندر رزق کی برکت پیدا کر چھوڑے سی۔ میرے دوستو ایسی لاریب کتاب تے ایسی بہترین کتاب آقا نامدار صلی اللہ علیہ وسلم اے بات فرما گئے ایک کو دیکھن دا ثواب بلے دائی وے، ایک کو پڑھن دا ثواب بلے دائی وے۔ حضور پرور صلی اللہ علیہ وسلم بات فرما گئے جیرا بندہ محبت نال پیارے دے اللہ صغیرہ گناہ معاف کرے دے۔ حضور صلی اللہ علیہ وسلم بات فرما گئے ایک کو ہاتھ لاون دا ثواب بلے دائی وے، ایک کو دیکھن دا ثواب بلے دائی وے، ایک کو پڑھن دا ثواب بلے دائی وے۔ جیرا بندہ دیکھ کے بیڑا پڑھ دے اللہ پاک انہیں اکھا دے نور پیدا کر چھوڑے دے۔ ایسی بابرکت کتاب ہے، اے رب دا کلام ہے، اے رب دی گفتگو ہے، اے رب دا بولے، لیکن جیڑی شہدہ تعلق ہے رب دے کلام دنا جوڑ دے انہیں شان تے مقام تے مرتبہ بلند ہوئے دے۔ یہ خلاف دا تعلق، یہ چولی دا تعلق اللہ پاک دے کلام اللہ دنا جوڑ گئے، یہ دا بھی شان تے مقام تے مرتبہ بلند دے گئے۔ میرے دوستو یہ دنا لگی پئیے اسا یہی کو چمدے ہیں جس کاغذ تعلق رب دے کلام دے نال جڑ گئے ایدہ شان تے مقام تے مرتبہ بلند دی گئے۔ جس پھٹی دے کلام اللہ کو رکھے دے ہیں وہ پھٹی دے تعلق رب دے کلام دے نال جڑ گئے اوہ بھی شان تے مقام تے مرتبہ بلند دی گئے۔ میرے دوستو جہر رحل دے قرآن مجید کو رکھے دے ہیں وہ رحل دا مقام میرے دوستو مقام تے مرتبہ بلند دی گئے کیونکہ اون دا تعلق رب دے کلام دے نال جڑ گئے۔ اگر تیرے تے میرے سینے دا تعلق اندھا جو خوش بات مندے ہیں جیرے تلاوت کرنن ذکر اللہ کرنن حضور پرور صلی اللہ علیہ وسلم میرے دوستو اے بات فرما گئی کلام اللہ دی تلاوت کرو نور منازلکم بصلاۃ تلاوت قرآن اپنے گھرے کو نماز نال منور کرو قرآن مجید دی تلاوت نال منور کرو۔ حضور پرور صلی اللہ علیہ وسلم بات فرما گئے افضل عبادت امتی قرات القرآن میری امت دی بہترین عبادت کلام اللہ دا پڑھنا ہے۔ کلام اللہ پڑھنے والا ایویں جا رب نال الوداع بیٹھا ہوئے رب نال گفتگو کرندہ ہوئے رب جنال حال پہ ونیدہ ہوئے دنیا دے کعبہ گزے پہلے چلی دے جس کعبہ دے کلام اللہ نال یاری لگئی چومتے رکھتے پہ رکھی دا اگر تیرا تے میرا سینہ اللہ دے قرآن دی تختی بن گیا خدا اس سینے کو کیویں سڑے سی جس سینے تے کلام اللہ دا سترہ موجود ہو۔